دیے دور کھینچ کر اتار سر پر نیز مارے. صدقے صدقے پڑھائیاں چھوڑ دے ماں ماتمی ہاتھ چاہ کے دو اجازت. اگلا وین کراں یا چھوڑ دے ماں. ختم ہوگی مجلس. میں نے ممبر دی عزت دی قسم ہے جڑے ویلے قافلہ شام دے بازار چایا ہے. ایک شام دی کمینی عورت ہے جڑی مقام دی چھت تے کھڑی ہے. سید معافی دی بھی آئے. جس کمینی عورت دے ہاتھ دے وچ وزنی پتھر ہے. دوجی عورت آدھی ہے پتھر مار علی دی دھی بازار آ گئی ہے. ایک کمینی عورت آدھی ہے میں علی دی دھی نو پتھر نہیں مارنا. آدھی ہے کہن مار نہیں. آدھی ہونو پتھر مارنا ہے جہدے کنہ وچ رات پئی وہدی ہے. آلیہ گال سنیے بی بی غازی دے سر دو بکھائے. بی بی رو رو کے پیا دیے جبادر لگی گیا غازی سکینہ میری مر جانا. سرت ماتم یا حسین جب مر گئی وچ بازاران دے دس کی میں دفنا. حوصلہ ہاتھ نہ پلو. حوصلے نہ میرا بچہ. اگلی گل اوکھی ہے جتنے ہلکے دے مات میں ذرا ہاتھ کھڑا کرو. ہاتھ جا کے ساتھ رکھو. میں تن مہینوں سنا میں جس میں تے ملکہ دی مہر لگی ہوئی ہے. ممبر دی قسم ہے دوڑے جو جڑ گئی آئی پر ہائی تا علی دی تھی جڑے ویلے آلیہ غازی نو ساتھ مارے. عباس دے سار گھوڑے دی گردن نلو پرواز شروع کی دی ہے. غازی دا سار سکینہ دے سار دے آئے چکر لامنے شروع کی دینا. غازی دیاں کٹیاں لگاوی چوباس پیاں دیئے منو اے زہرا دی جائیاں نے ساتھ ماتا اے نا بازار نہیں دیکھے اے پہلی بار آیا. ساتھ ماتم یا حسین. اچھا پھر رکھو سارتے ہاتھ. زندگی دا پتہ کوئی نہیں ہے. غازی دیاں کٹیاں رگا میں جب ہاتھ پیاں دیئے منو کر ہاں اے زہرا دیاں جائیاں نے یا حسین اے نا بازار نہیں دیکھے یا حسین. اچھا آج ہوتے پھر میں اگلا بین کردہ. ختم ہوگی مجلس. کائنات دے سب تو وڈے بے غیرت دا دربار. کائنات دے سب تو اونچے شریفاں دی پیشی. گل ماتمی نالے یزید 17 پوڑیاں اونچے تخت بیٹھا ہے. کمینہ دے لیو میرے باغی دا سار. مر جاواں جملہ میں نہ پڑھا. دھیاں ویدیاں پئین بھیڑاں ویدیاں پئین. شمر کمینے حسین دا سر چاہ کے تخت دی تلوی پاوڑی تے رکھے آئے. خدا لعنت کرے یزید دے. اس سکینہ دے ویدیاں خضران دی چھڑی چاہیے. اس حسین دے لباتے چھڑی مارنی شروع کی دیئے. سکینہ غازی دے سارا لے پاسے دوڑیے تے رو رو کے پیا دیئے چاچا بابا کو مارتے ہیں. بابا کو ساتھ ماتا بابا کو تم بچا لو مر جائے نا سکینہ. بابا